کرتا مدینے دے آسائیاں جی کرتا مدینے دے آسائیاں جی کرتا مدینے دے آسائیاں ذرا بولو جی کرتا مدینے دے آسائیاں مدینے دیاں ہون گلیاں جی کرتا مدینے دے آسائیاں جی کرتا مدینے دے آسائیاں مدینے دیاں ہون گلیاں جی کرتا مدینے دے آسائیاں مدینے دیاں ہون گلیاں انشاءاللہ دل ایسے ایسے جھومے گا مصرع بڑا پیارا ہے جی کرتا آپ کی آواز سننا چاہتا ہوں مدینے دیاں ہون گلیاں پھر کاسا پھڑ کے پھڑ پھڑ کے کاسا پھڑ کے کرام قدائیاں قدائیاں کاسا پھڑ کے کرام قدائیاں مدینے دیاں ہون گلیاں بس حاضری مکمل کرنے لگا ہوں شیر ہے شیر کیا ہے یار طبیب یار طبیب تو نبض میری نو ہاتھ نہ لاؤ نبض میری نو ہاتھ نہ لاؤ کیوں کیونکہ مخیار دا ساڈیاں دوائیاں دوائیاں مخیار دا ساڈیاں دوائیاں مدینے دیاں ہوں گلیاں مخیار ساڈیاں دوائیاں مدینے دیاں ہون گلیاں کاسا پھڑ کے کرام قدائیاں مدینے دیاں